اگر گل دی سمجھ آوے تے مینوں اے محسوس ہوئے کہ میں کسے آبادی چ پڑھ رہا، اگر سمجھ آوے تے پڑھ رہا. نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم. انتہائی شاد خطبہ. اما بعد، قال اللہ جل شانہ فی کلامہ المجید وفرقان الحمید وهو اصدق القائلین وقولہ الحق. بسم اللہ الرحمن الرحیم. اللہ یجتبی الیہ من یشاء ویہدی الیہ من ینیب. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. درود نبی ذات سے پڑھو گج کے سارے. قابل صاحب احترام جناب علامہ صاحب پیران طریقت اور میرے انتہائی قریبی دوست عزیز جناب خان صاحب، دیگر میرے مسجد وجود سنی جوانوں، دوستوں، عزیزوں، بچیوں، سورہ شورا سمجھن کی کوشش کرنی ہے. قرآن دا 42واں سورہ ہے اور سپارہ 5واں او دی آیت 13 جڑی میں پڑھی ہے. اللہ کو یجتبی، میں ترجمہ کرنا ہے تے ترجمے تی میں ویکھ لینا بھی تینوں سمجھ گل دی آئی ہے یا نہیں. اللہ کو یجتبی الیہ من یشاء، بس جس نو چاہندا ہے اپنے قرب واسطے اللہ چگ لیندا ہے. میں جو کہنا سی وہ عید دے ترجمے سی کہہ گیا. اللہ جس نو چاہندا ہے اپنے قرب واسطے. یار میں اتنی رکنا چاہنا، میں گیا بازاروں جا کے میں تصویر لئی، بعد راج خان صاحب مل گیا، انہوں نے کہا یار نجم صاحب یہ نالوں بھی چنگیاں آئی سن، تو ایک ہی لے گلاں دو چو ایک نے یا تے مینوں چگنا نہیں آیا سن، مینوں نہیں چننا آیا تے یا میری جیب وچ مال نہیں سی، میں چنگی خرید نہیں سکیا. ہون جنہ میں ذکر کرنا ہے اے چناؤ اے اللہ دا. اگر ولی چ نقشے تے سمجھ نہیں یا انہوں چگنا نہیں آیا، سوچ نہیں. اللہ یجتبی الیہ من یشاء، کچھ کہنا چاہنا اللہ جنوں چاہندا ہے پوچھدا نہیں ہو وہ اپنے قرب واسطے قرآن آیت روایت نہیں چن لیندا ہے. ویہدی الیہ من ینیب، جڑا چناؤ چ نہ آوے اگر او رجوع تے کوشش کرے تے پھر او اپنے گھر وال جان دے راہ او دے لئی سیدھے کر دیندا. میں زیادہ تمہید تے وقت نہیں لانا، جلدی جلدی سمجھان دی کوشش کراں گا. اللہ تک پہنچن دے راہ دو کنے رستے نے بولو، ایک جذب دا راہ، ایک سلوک دا راہ. نال نال اس ستے نو جگا کے اپنے نال ملا لیا، اے جذب دا راہ ہے، ڈائریکٹ رستہ. اور سلوک ہے بندہ چلے کٹدا رہا، جلیاں پاندا رہا، محنت کردا رہا، انہوں ترس آ گیا کہ اے میرے معیار سے پورا ہے تے انہوں چگ لیا. اے سلوک دا راہ. زیادہ وضاحت نہیں وگرنا جذب اور سلوک تے 1.5 گھنٹہ لگ جائے گا. جذب ڈائریکٹ سلیکشن آ جائے، سلوک محنت کر کے آئے. جیڑا جذب دے راہ تک پہنچے انہوں مرید آندے نے، نہ جیڑا سلوک دے راہ چو پہنچے انہوں مرید آندے نے، جیڑا جذب دے راہ تے چل کے آئے انہوں مراد آندے نے. مرید اوئے جیڑا پیر دی رضا لوڑے، سمجھو تسی، مرید ہوئے جڑا پیر دی رضا لوڑے، مراد ہوئے جدی رضا پیر، جدی رضا ابو بکر چل کے آیا مرید سی، عثمان چل کے آئے مرید سی، لیکن نبی دعا منگدا ہے کبھی عمر لب جائے نا. اے مراد ہے، جڑا آپ آوے وہ مرید ہے. جنوں پیر لبے پیے مینوں ملے، بولو او مراد مرید او جڑا پیر دی رضا لبے، مراد او جدی رضا، بول دے جاؤ جدی رضا. کنے راہ دسے نے میں اللہ تک پہنچن دے؟ دو، ایک جذب دا، دوجا
سلوک دا جذب والے نو مجذوب آندے نے، یہ وضاحت کا ٹائم نہیں، اور سلوک والے نو سالک آندے نے۔ سالک دنیا وچ آ کے بندا ہے، مجذوب ازل والے دن تو بن جاندا ہے۔ سالک ماں دے پیٹ چوں جمن تو بعد بندا ہے، سمجھ آئی؟ اور مجذوب اوے جڑا ماں دے پیٹ وچ ولی ہوے۔ ذرا ایک باری سبحان اللہ کہو، ایک کن تو پہلے دا ولی۔ میں ایک گل کہہ گیا لیکن وقت نہیں، میں جذب اور سود و مثالاں جڑیاں نے، مجدد الف ثانی یا شیر ربانی یاد دے جاؤ۔ ایک شریعت والے نے جنہاں دا کھانا شریعت، جنہاں دا بولنا شریعت، جنہاں دا اٹھنا شریعت، جنہاں دا بہنا شریعت، اور لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ دی فوٹو اسٹیٹ۔ یہ کیڑی ولایت ہے جی؟ ولایت محمدی، ولایت عشقی، نہ ہم کسی کے نہ ہمارا کو، نہ کسی دے غم وچ غمگین، نہ کسی دی خوشی وچ خوش، ہر ویلے یار دے برکے وچ لک کے بہن والے۔ میں قرآن دی آیتاں پڑھ پڑھ کے دستا چاہتا لیکن جلدی جلدی پہنچنا بی بی پاک دے دروازے تے آ، اے مجبوری ہے۔ پھر سمجھ، نہ کسی دی خوشی وچ خوش، نہ کسی دی غمی وچ غمناک، نہ کسی دے نال لگاؤ، نہ کسی دے نال لاگ، ہر ویلے اللہ دے جلویاں وچ گم رہن والا۔ واصبر نفسک مع الذین یدعون ربهم بالغداۃ والعشی یریدون وجهہ ولا تعد عینک عنہم، ہر ویلے یار دے مکھڑے تے نظر رکھن والا ولی، ولایت عشقی دا ولی۔ پتہ نہیں ہونے تدریت انہاں دی بھی تسی سمجھ رہے ہو گل نو یا نہیں؟ اے کہڑے نے ولایت عشقی والے، ہر ویلے یار دے جلویاں چ ڈبے ہوئے، ہر ویلے یار دے، بولو بولو، یار دے جلویاں وچ لال شہباز کلندر۔ ہائے کاش وقت ہوندا رات دا تے میں 6 گھنٹے بولدا۔ بو علی کلندر، رابعہ بصری کلندر، آ تینوں میں اج پڑھا کے جاؤں گا کلندر ہوندا کی ہے جی، مینوں تھوڑا جا سیدھا کرن دے کم اے نے ولایت عشقی والے۔ میں ایتاں بھی پڑھ رہا، کنیاں قسماں ہو گئیاں، گج کے بول، انہاں نوں کسے دی پرواہ ہی نہیں ہوندی۔ چل دیکھ نکی جی گل، نال انہاں دا مرید ہے، رستے دے وچ 2 بندے کولیاں تے لمے پے نے، ایک سڑدا پیا، ایک نو اگ کچھ نہیں آندی۔ اللہ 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 اللہ، او ہن غوث علی شاہ مرید نو پوچھن لگے ان 2 میں سے کامل کون ہے؟ انہاں دوواں وچوں کامل کون ہے؟ انہیں کیا حاجی ہے کو پوچھن والی گل ہے، جنوں اگ نہیں چھاڑ دی اے کامل ہے؟ فرمایا نہ، کامل او ہے جنوں اگ ساڑ دی ہے پئی، دوجے نے ولایت دا روپ پا کے کولے ٹھنڈے کیتے نے، او کامل پیاندا ساڑ دے تے ساڑی جا۔ جاگتے سی ساڑ دے ساڑی جا، نظر یار دے چہرے تو ہٹانی، بولو تے صحیح ہے۔ اے نہیں ولایت عشقی والے، کوئی سڑدا تے سڑے پیا، کوئی مردا تے مرے پیا، انہاں نوں یار دے چہرے تو ویل ملدا اسی بولو نہیں۔ اگے چل، تیسری قسم ولایت وہبی، نہ پیٹھیاں چکیاں، نہ پائیاں جلیاں، نہ کمائے چلے، بس کسی کامل دی نظر پہ گئی انہیں غیر اکمل نو بھی اکمل کر دیتا۔ نہیں کیویں مثال دینا نا، روٹی سونی پکائی، نان وائی نو باقی بیلا نے پوچھا مانگ، کہن لگا اپنے ورگا بنا دے، حالانکہ یہ روٹیاں تھپن والا ہے، او کامل ہے، انج نظر پائی، شکل بھی باقی دی، بچوں بھی باقی، دوویں نکلے باہر۔ اگے بیٹھے نے مجدد پاک مرید، کہن لگے پیر ساڈا ایک سی، اندروں 2 نکلے، کپڑے بھی اکو جائے، شکل بھی اکو جی، ساڈا کیڑا ہے؟ مجدد ویکھ کے کہن لگے جیڑا ڈولدا پیا ہے نانوائی ہے۔ میرے سر گل دیاں سمجھ آ رہی ہیں، آ رہی ہے۔ ولایت وہبی والے
هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحکمہ. اس آیت دے جڑے مصداق نے اے ولایت وہبی والے ولی نے. خاص میرے کو وقت ہوندا نہ بھی جاننا بڑے نعرے لواواں گا لیکن بی بی دے ویڑے ایک باری پہنچن دیو. کنیاں قسم ہو گئی ولایت محمدی شریعت والے, ولایت عشقی صرف اللہ دے جلویاں یار دے جلویاں تے یار دے مکھڑے دے طلبگار. 2 نمبر 3 کسے دی نظر نال ولی بننے والے. 3 نمبر 4 ولایت روحی. جدوں نے کیا نا الستو بے ربکم, اس دن جنہ روحاں دے سر تے انہیں ولایت دی پگ بن دیتی. ماں دے پیڑ تو پہلے ولی, عالم کن ویلے ولی, الست دے دن والے ولی, ماں دے پیڑ چو جمے تے ولی, ماں دے پیٹ چ رہتے بولو بولو ماں دے پیٹ چ رہتے ولی ہے. ماں دے پیٹ چ جدوں ماں دے پیٹ چ بچہ ہوئے بابا جی میرے ال دیکھو تے او دی عورت نو دل کردا ہے اچار کھاواں, دل کردا ہے میں اے کھاواں. گوانڈیاں دی گھر دی ہے بیری, او دے بیر لمکے نے اتے کندھ دے مائی صاحبہ دے پیٹ چ کے ولایت ازلی والا او اتا اٹھی 5 بیر سروڑے منہ وچ پائے, اندر والے نے کھان نہیں دیتے, اندر والے کھان نہیں دیتے. بیر ڈگ پہ وقت لنگ گیا. ایک وقت آیا ماں بول کے کہن لگی پتر تو ایڈا وڈا ولی ہے پر تیری ماں کدے ڈولی نہیں. بول کے کہن لگا ڈول جاندی جے میں نہ ہوندا. ماں نے کیا کدوں فرمایا بیری دے بیر. اونے کیا وے پترا قربان جا واقعی گنج شکر تو ہے. نہیں اجے رک رک کاش وقت نہیں ہے گا. اجے تو میں تینوں کملیاں کر دینا جس لئے میں بی بی دے ویڑے آیا. اگے سن پھر توجہ کر. حضرت غوث محمد گوالیاری رحمت اللہ تعالی علیہ, غوث محمد گوالیاری ایک کہندا رات نو میں ستا ہویا, پہلی بار تیری دی دنیا تے گل ریکارڈ لگا کرن, کہندا میں ستا ہویا اچانک مینوں آواز آئی آ. بولو بولو تصوف دیاں کتابیں آ. غوث محمد گوالیاری کہندا میں ٹریا عالم خواب میں دیکھے ایک نور دا دریا ہے, اس دریا تے نور دا تخت ہے کہ میرے نال دے کئی ہور اس تخت نو دوڑے جاندے نے. میں سپیڈ مار کے اگے لگیا, جب میں اگے پہنچیا تے ایک سفید داڑھی والا بابا نے کہا رک, ایدوں اگے گیوں تے جبریل دے پراں وانگوں پج جائے گا, ایتھے رک. انہیں کیا ہے کی انہیں کیا تخت رب العالمین. اے دریا جڑا وگ رہا ہے مخلوق ہے, میں ایدا نگران ہاں. جیڑا بھی ولایت لیندا ہے ایتھوں لنگ کے اگے جاندا ہے. انہیں کیا بھی تو کلئی ہے گل کے تے بول تو کلئی نگران ہے. انہیں کیا نہیں میرے نال 3 ہور نے, اور سامنے ویکھ قادریاں دا پیر جنید بغدادی آ, ایک پاسے دا راکھا اوئی, ایک پاسے ویکھ باجدید بستامی آ, تیجے پاسے ویکھ سنون مصری آ. اگے تو کون ہے؟ فرمایا میں پاک پتن دا لاڑا فرید اور جا کے سنو جی آئے ہو دے. فرمایا میں پاک اسی 4 ہاں. او مسکرا کے وہ کہنے لگا تسی تے جمے کل, تسی جمے خدمت جناب علاؤدین خلجی صاحب اے مہربانی کریا جے میرا نام کرے نال مہربانی کریا کرو. اے تواڈے گورنر نے نو ماریا ذرا اونوں دس دیو کون اے کم. او منتا ترلے نہیں. کلندر نے فرمایا کاغذ اور قلم لیا تے لکھ پچا جاتے اچھی کلندر یہ سمجھ آج. آپ نے کیا بازگیری عملے بدگوہرے ورنہ بخش میں ملک تو
دیگرے. آپ نے فرمایا اوکھلی جی اس بد کردار گورنر نو لگام دے کے رکھ ورنہ اسی تیری بادشاہی کسے ہور نو دے دیا. تینوں اجے بھی کلندر دی سمجھ نہیں آئی. بازگیری عملے بدگاہرے او ورنہ بخش میں ملک توبہ دیگرے. آپ نے فرمایا اس بد کردار عمل نو روک. اگر انہوں نہیں روک دا سی تیری بادشاہ. تینوں سمجھ نہیں آئی. بادشاہیاں بدلان والے نو کلن سمجھ دے. کاش 3 سکھ مسلمان ہوئے میری لال شہباز کلندر دی کیسر دبئی سن کے. کاش تیرا مضمون لال شہباز ہوندا. فرمایا انہوں روک. اگر اے روکیا نہ ورنہ بخشم ملک توبہ دیگرے وگرنہ تیری بادشاہی. اختیارات کلندر دیکھے. بولو. 35 منٹ گزر گئے. دیکھ بسرے دی ایک تنگ جی گلی میرے نار نہیں یار تنگ جی گلی ایک سید زادہ جدا مکان جدا نام اسماعیل. سبحان اللہ نہیں ہو گیا. سب تو زیادہ مشکل ہے کسی شخصیت ڈسکس کرنا. ایک سید زادہ جدا نام اسماعیل سید. اینا غریب ہے 3 بیٹیاں دا باپ ہے. کنہ دا تینوں انج سبق یاد ہوتا جائے گا. 3 تیاں دا پیو ہے. حسن اتفاق بیوی نو درد دے یا 4تھا بچہ پیدا ہونا لے. رات دا ٹائم ہے بسرے دی گلی. او تاریخ بکاؤ نے بیوی کہن لگی ہائے غربت ہائے غربت مالک کونین ہے گو پاس کچھ رکھتے نہیں. 2 جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں. بیوی کہن لگی وے کرما والیو اج میرے ال معلوم ہوندا ہے بچہ 4تھا پیدا ہوئے گا. اپنے گھر تیل بالن واسطے وے بتی بالن واسطے تیل بھی نہیں. انہیں کیا میں کی کراں انہاں بچیاں دا خرچہ پورا نہیں ہوندا. بیوی صاحبہ کہن لگیاں وے جا گوانڈیاں دی کنڈی کھڑکا. انہاں کولوں کچھ پیسے ادھار لے جدے نال تیل خرید کے لیو. ساڈی بتی بلے شاید دائی دی ضرورت ہے. بات سمجھ آ رہی. سید اپنے مکان تو نکلیا. فرمایا کرما والی ہے اج تک کدی گئے رگے. او بولو سی مرشد دے او دروازے اتے او موکم لائیے جو کا نویں نام یار بناؤ یہ وانگ کمینے لوگ. نے فرمایا وے جا. سید اپنے مکان تو ڈریا. توجہ میرا کر سمجھ آ رہی کہاں سی. جا کے گوانڈیاں دا دروازہ کھڑکایا اٹھیا نہیں. دوجی واری دکل باب کی تھی اٹھیا نہیں. تیجی واری دروازہ کھڑکایا. آخر مایوس ہو کے سید اپنے مکان تے مڑ کے آ گیا. اسماعیل رحمت اللہ تعالی علیہ بیوی نو کہن لگو میں تیرے کہن تے گیا سا. 3 واری دروازہ کھڑکایا. گوانڈیاں نے کنڈی کھولی. اسی بول کھولی نہیں. انہیں کیا پھر بے پانی بے تیل چاہیے بتی چاہیے دائی چاہیے. اپنے کو پیسہ نہیں. آسمان والے کے کہنا الحمدللہ رب العالمین. ہاتھ کھڑے کر کے سبحان اللہ کہو. اے عالمین دے خالق میں تیرے نبی دی اولاد ہاں. آئے ہے محمد میرا نام ہے علی میرا بابا ہے. گھرا دے بوئے پیا کھڑکانا وے خال کا کدو غربت مکے گی. اے شکوے کر دے ہویا سید سو گیا. اکھ لگ گئی تے لگی مدینے والے. سبحان اللہ کا ہے. کدن اکھ لگی اچھی بول. روے وسدا شہر مدینہ کیا بات مدینے دی. جنہاں نو مدینے نال پیار ہے ہاتھ کر کے بڑھو. روے وسدا شہر
تہاڈی یہ مخلوق پڑھدی نہیں روے وسدا شہر مدینہ کیا بات اور دو جگ پیا کھادا اے خیرات مدینے دی روے وسدا شہر مدینہ کیا بات کھائی کے بولو کیا بات میں پڑھنا نہیں سی چاہتا پر اگلا شیر مشکل اے مجبور کر دے ضرور پڑھ بابا جی نہ سمجھو کہندا ہے پند سورج دا جام مکدا ہے جدوں سورج ڈوب جاندا ہے پند سورج دا جام مکدا ہے اے گنبد خضرا تے جھکدا ہے اے حاضری دیندا ہے سورج اے حاضری دیندا ہے ہر رات مدینے دی روے وسدا شہر مدینہ مولوی جی تواڈے بندے پڑھن تے آدی نہیں ذرا ہاتھ کھڑے کر کے پڑھو روے وسدا شہر مدینہ کیا رات نو سو گیا ستا تے خان جی اکھ لگ گئی مدینے والے لجپال نبی آ گیا بابا جی ویکھیا جی جام ویکھیا کہندا دیکھو رے سخیری موئے پیا گھر آئے پاگ لگے موہے آنگن کو اپنے پیا کے میں بل بل جاؤں کرنے لگا جس مردن کو ایک قدمانو پہ گیا وے مدینے والیا میں تیری اولاد ہو کے اے نہ دکھی کیوں اے لجپال آئے نہ میرے ویڑے کوئی بسترا نہ منجی نہ مسند بٹھاواں کتھے نہ کیویں آئے فرمایا او اسماعیل تینوں مبارک دے ہاتھ کھڑے کر کے گئے سبحان اللہ ایک کیویں آیا فرمایا اسماعیل تینوں مبارک کادی مبارک فرمایا جدوں اج بسرے صبح دی بانگ ملے گی جدوں صبح دی بانگ ملے گی میرا نبی پیاندا اسماعیل جدوں اج بسرے وچ فجر دی بانگ ملے گی تیری بیوی دے گھر ایک بچی پیدا ہوئے گی او دا نام رابعہ رکھیے وقت دی کل جڑے تھکے ہو جاؤ فرمایا جی صبح دی اذان ذرا ٹھہر جا مؤذن میرا دل لرز رہا ہے کہیں کعبہ گر نہ جائے تیری شور مسئلہ فرمایا جدوں آئی صبح دی بانگ ملے گی تیرے ویڑے ایک بچی پیدا ہوئے گی چوتھی بچی او دا نام رابعہ رکھی اے وقت دی کلندر ہوئے گی عارفہ ہوئے گی مبارک ایسری پیا دینا قیامت والے دن اے بچی محمد دی رحمت نو شرمسار ہون دو بچائے میں فکرہ بولے پچھا گئے ہو فرمایا قیامت والے دن اے بچی محمد دی رحمت نو شرمسار ہون تو بچائے گی اے نانا کیویں فرمایا اے دے دو بلائی تو نکلیا آیا بول میرے ہزاراں امتیاں نو دوزخ تو بچا کے جنت میں اس بچی کا نارا تھک نہیں گئے تر گئے ہو باہر والے دن ہاتھ کھڑے کرے تھکے ہو فرمایا جی صبح دی اذان لے تیری گود بچی آئے گی ادا نام رابعہ رکھی ادا نام اسی بولو اے پاکاں دا نام لینا ذکر الاولیاء
کفارات، ذکر الانبیاء عبادت، نبی دا ذکر کرنا عبادت ہی، ولی دا ذکر کرنا گناہاں دا کفارہ ہی۔ کسے ولی دا ذکر کریے، کسے ولی دا رانا ذکر کریے، گناہ انج چڑھدے نے کال پوری آندا ہے جویں ہنیری چلے تے خزاں دے پتر ڈگدے۔ سبحان اللہ، ویکھ سمجھ نہیں آئی؟ کسے ولی دا ذکر کریے، نوشو دا کریے، میرے نوشو دا کریے، آئے ہائے ہائے میرے نوشو دا کریے، ایک جنید دا کریے، میرے غوث دا کریے، بولو میرے داتا دا کریے، میرے فرید دا کریے، گناہ انج چڑھدے نے جویں ہنیری چلے تے خزاں دے پتر ڈگدے۔ فرمایا صبح دے ٹائم تیری گود ایک بچی پیدا ہوئے گی، اے دا نام رابعہ رکھی، اے وقت دی عارفہ، عارفہ ہائے ہائے کاش وقت تین ولی اور عارف وچ فرق دساں تائیں ادا نام اے عارفہ ہوئے گی، اے وقت دی کلندر ہوئے گی، اے بچی میں محمد دی رحمت نوں۔ اس جملے دا وزن کر جا کے کری، قیامت والے دن شرم ساری تو بچائے گی، اے نانا میں سمجھیا نہیں، فرمایا اے دے بلائی چو نکلیا ایک جملہ، میری امت دے کروڑا بندیاں نو دوزخ کو بچا کے جنت لے جائے گا۔ تینوں اجے سمجھ نہیں آئی؟ کلندر اونوں آندے نے، کلندر اونوں آندے نے جدی زبان وچوں نکلیا ہویا جملہ فرشتیاں کولوں کھو کے جنت لے جاگ جاگ۔ لطف آ رہا، بور ہو رہا، بس کریے تقریر تے میری مانی والے چاکے دے درمیان تے قابو کر لیا مریداں میرے نے۔ ہاں کل اوتھی آئی تین دساں گا موت دی حقیقت کی ہے۔ ہاں سن غور دے نال دا نا رابعہ رکھی، بولے دا نا جلدی جلدی اگے چلو، بس میں 3:15 بجے ختم کر دینا، جتوں تک منزل پہنچی نا اے دا تسی بول دے نہیں، منہ نہیں کسدا، بولو نا رابعہ رکھی۔ چوتھی تین اگے سن، عربی چوتھی نو نے رابعہ، ادا نام رابعہ بصری رکھی، رابعہ رکھی، وقت دی عارفہ ہوئے گی، کلندر ہوئے گی، بچی پیدا ہو گئی، توجہ بچی پیدا ہو گئی، ماں باپ نے رکھیا نا رابعہ، اجے دودھ پین دا موسم نہیں مکیا، ماں ٹر گئی۔ اللہ پریکٹس کراندا ہے نا، اللہ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ نَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ إِذَا أَصَابَتْهُم مُّصِيبَةٌ قَالُوا إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ عثمان ہے نا، فرمایا دا نا رابعہ رکھیا جے، اجے دودھ پین دا موسم نہیں مکیا تے ماں ٹر گئی، اجے انگلی پکڑ کے ٹرن دی جاچ بابا پہ سکھاندا تے باپ بھی ٹر گیا۔ یتیم چار بہناں نے بسرے وچ قید پہ گیا، کی پہ گیا؟ میں جلدی جلدی جس منزل تے کلی پانی دعا کر اتنے پہنچ گئی، بسرے وچ قید پہ گیا، 7 سال دی عمر ہے، قرآن دی حافظ ہے، ہائے ہائے 3 کلندر میں دسے نے ہور انہاں وچ ایک اٹھیا۔ میں مضمون چھڈ کے اتوں تھوڑا جا لگا بیان کرن، پھر واپس ہونا، اٹھیا وہ کہنا خواجہ حسن بسی کہنے لگے کی گل ہے؟ انہیں کہا جی مرداں دا کمال ہے، جڑیاں جنانیاں ہوندیاں نے نا انہاں وچ 3 عیب نے۔ تیرا موڈ نہیں سنن دا، بی بی ہن سن رہی ہے بھئی عورتاں وچ کنے عیب نے؟ 3 عیب نے، اے ناقص العقل ہوندیاں نے۔ کی مطلب؟ مرد ایک گواہی دے، بیبیاں 2، ناقص الدین ہوندیاں نے، انہاں دے مقدر وچ پورے مہینے دیاں نمازاں تے روزے نہیں، تے نمبر 3 اج تک ویکھو نا کوئی بی بی نبی نہیں بنی۔ گلاں 3 سچیاں سن، اور جاگ دے صحیح بولو، گلاں کرنے والے دیاں 3 سچیاں سن۔ نمبر 1 عورت ناقص العقل ہوندی ہے، مرد کلا گواہی دے او دے مقابلے چ بیبیاں 2، مرد پورا مہینہ نماز پڑھے، جنانی پورا مہینہ پڑھ سکتی نہیں، وچوں 10 دن دا ناگا کرے گی۔ نمبر 3 کوئی بی بی اج تک نبی ہوئی نہیں۔ حسن بصری دے چہرے تے تھوڑا جا احساس پریشانی آیا، اے مائی صاحب ال دیکھیا، فرمان لگیاں محفل تیری ہے، محفل تیری ہے، اگر کہیں تے مینوں جواب دیاں
اور لوگوں سمجھو محفل تیری میں اپراؤنی انہیں 3 اعتراض کیتے نے، اگر کمیں تے میں جواب دیواں انہیں آپ نے کیا جی دیو؟ فرمایا آج تک الحمدللہ کسی عورت نے رب ہون دا دعویٰ نہیں کیتا ہے، کام بندے کر دے۔ جا گئے کاش رات ہو گیا مولوی جی کہ ساری رات میں بی بی تے پڑھدا، اج تک کسے رب ہون دا دعویٰ یہ کام فرعون کیتا ہے، یہ نمرود کیتا ہے، یہ شداد کیتا ہے، کسے بی بی کیتا؟ نمبر 2 خسرے مرداں چوندے نے، خسرے مرداں چوندے نے بیبیاں وچ نہیں، جو نبی جمے بیبیاں ہی کوئی جمے۔ پھر کھڑا ہو گیا کہنا الرجال قوامون علی النساء، مرد حاکم ہے عورت محکوم ہے۔ فرمایا اللہ دی آیت اگے سرے تسلیم خمرہ بیادا، مرد نو حاکم بنایا ہے، خان جی داد دیا جے مرد نو حاکم بنایا، ناک کھلو کے داد دی، عورت محکوم ہے میں محکوم ہاں، مرد حاکم ہے پچائی، مرد حاکم ہے قرآن آندا ہے، عورت محکوم ہے، صحیح ہے، نماز پڑھ دیو جنت لبے، حج کر دیو جنت لبے، روزے رکھتے ہو بی بی رابعہ بھی آندی ہے جنت لبے، جنگیاں پاندے ہو جنت لبے۔ حاکموں کبھی سوچیا جے تہاڈی جنت جنانیاں دے پیراں وچ تہاڈی جنت عورتاں دیاں او بولو جنہاں دی جنت ماواں دیاں پیراں تھلے آ۔ خواجہ حسن بصری بول کے کہنے لگے بہ جا بڑی ہو گئی، تینوں اجے بھی کلندر دی سمجھ نہیں آئی، آ ایتھے ہی روک پھر اگے چلاں گے، ایتھے ہی کلی کاش رات ہوندی۔ خواجہ حسن بصری دیگر دی نماز دا ویلا ہے، دیگر دی نماز دا ویلا ہے تے دجلہ دریا دا کنارہ، ادھروں بی بی ٹھک ٹھک کر کے ٹری ہوندی ہے۔ حسن بصری دے ذہن چ میں ایڈا وڈا ولی ہاں، کوئی نو کمال ہی وکھائیے۔ میرے پیر نے ساڈا پیر چشتیاں دا قادریاں بغلی چوں کڈیا مسلہ سٹیا دریائے تے، اللہ اکبر، اپنی ٹار بخان لی، اللہ اکبر، دجلہ دا دریائے پانی تے مسلہ سٹ کے، ولی دی طاقت سمجھ نہیں آئی، مسلہ سٹیا نماز پڑھن لگ پے، سجے سلام پھیریا رابعہ بولو تسی، کھبے سلام پھیریا، اگے ویکھیا پیچھے ویکھیا، جب اتا دھیان ماریا تے ہوا وچ مسلہ اتے او نہیں کھلاتی ہے، توجہ، جب سلام پھیر کے دوویں ہوئے کٹھے، توجہ، بی بی نے کہا وے حسن جو تو کیتا ہے اے ولایت نہیں، اے کم تے مکھیاں کر دیا نے، جے جو میں کیتا ہے اے کم ولایت نہیں، اے مکھیاں کر دیا نے۔ دنیا والے میں تے اپنے سجنا لی پڑھن دے ہاں، جو تو کیتا ہے اے مکھیاں کر دیا نے، جو میں کیتا ہے اے مکھیاں کر دیا نے۔ انہیں کیا ولایت کی ہے؟ فرمایا آنکھ چکے تے رب سامنے ہوئے، نعرے تکبیر، یار میرے والد صاحب رحمت اللہ علیہ نے گل سنائی، میں کسی کتاب چ نہیں پڑھی، لہذا سینہ گزڑ خبر ہے، یہ پہچان دا وعدہ کرو تو میں کر کے پھر مڈوں شروع کرا، انج نہیں نا مولوی تو مینوں ڈر نہیں، تواڈے تو ڈارے ان پڑھی سرکار جنہیں سویرے فتوے لانے، فتوا تو نہیں لاندے، گج کے بول ذرا، جڑے فتوے لان والے ہو میری بلا نو قسم لے لو میں تے انہاں کول کرایہ بھی نہیں لیا، ہم تے فکر ہوے نہ سدن پرواہ ہی نہیں، اپنی مرضی دا مالک اپنے سجن والی پڑھدا۔ توجہ، حسن بصری چلے گھروں کہڑے پاسے نکل گیا، اگے رابعہ بصری نہ ملنا ہے، اندر پانی پیا چلدا ہے،
حسن بصری نے سوچا بی بی نہ ہے بھائی بی بی نہ کنڈ والا کے بہ گئے. تھوڑی دیر تو بعد آواز ماری آ جاؤ. آئے. میں کھلو کیوں گئے سو؟ فرمایا تو ہے بی بی میں مرد. مرد دا کام ہے بی بی تو پردہ کرنا, عورت دا کام ہے مرد تو پردہ کرنا. تسی بلایا میں آ گیا. مسکرا کے کہیں گے اچھا میں عورت ہاں, میں عورت ہاں تسی مرد ہو؟ فرمایا ہاں. کہنے لگے ویکھنا لیے مرد کون ہے تے عورت کون؟ نہیں موڈ ہے تھوڑا نہیں دیکھنا. اور صرف سنا ہی نہ سنیا کرو. مرد کون ہے عورت کون ہے انہیں کہ کمیں پتا لگے گا؟ فرمایا تو لوک میں لبنی ہوں, میں چھپاں گی تو لب. جیڑا نہ لب سکے او مردے, جیڑا لب جائے او ایک ولی دا 360 جسم ہوں. یا علی یا غوثی روایت یا علی تو ہے. اج رات نو روزہ میرے گھر, دوجے نے کیا میرے گھر. اگلے دن مسیح صحابہ کرام کٹھے ہوئے. ایک کہنے لگا کیا سٹور ہے میری. راتی علی نے روزہ میرے گھر کھولیا. دوجا کہنے لگا دیکھ لیا مسجد نبوی میں کی دھیان ہے, علی تے میرے گھر سی. تیجے نے کیا تسی دوویں رسول دے غلام ہو؟ میں تینوں کی کہاں ویکھنا لگا لے سن. وہ علی تے میرے گھر سی. جدو 40 دی پی گئی کھپ اتوں آ گیا وہ جنوں مدینے دا تاجدار کہندے نے. سونے دس ساڈے تو سچا کہڑا ہے؟ فرمایا سارے سچے ہو پر علی روزہ میرے نال کھولے. اگلی گل میں نہیں کرنی پچنی نہیں, اگلی میں نہیں کرنی پچنی نہیں. اینی دیر نو بی بی نے کہا وے حسین دوڑ کے جا بابے دے نانے نو کہہ کے آ دوویں سچے ہو. امی آندی ہے راتی تے گھر کھولے ہے. بولو توجہ, میں لکنا تو لبی مجرد ہو جانا. تجرد نفوسیا تجرد نفاسیا اے اپنے وجود تو مجرد ہو جانا. اے مقام ولایت ہے. کدی وقت لے آئی تینوں میں قرآن دیا آیتاں پڑھ کے دساں گا. اے خواجہ حسن بصری کہنے لگے میں چھپنا تو لب. سوالنا نہیں گئی. میں چھپنا تو اٹھ کے داد نہیں تو لب. جناب حسن بصری رحمت اللہ علیہ نے اپنی ذات دی نفی کی تھی. اے فنا فی اللہ, اے بقا باللہ, اے فنا فی اللہ, اے بقا باللہ. میں بیٹھ کے کہہ رہا تھا بی بی نو کسی نے پوچھا تو مرنا کدوں؟ فرمایا وہ کی ہوندا ہے. کسی نے کلندر نو پوچھا بی بی نو تو مرنا کدوں ہے؟ فرمایا وہ کی ہوندا ہے. فرمایا شریعت دی تارک ہے کلو نفس ذائقۃ الموت, ہر ایک نے مرنا ہے. فرمایا وے موتو قبل ان تموتو, میں تے روز مردی ہاں. جڑا مر جائے انہیں مرنا کی ہے. سرکار نے زمین دسنا شروع کر دیتا. اجے اد تک گئے سن بی بی کہنے لگی شرم نہیں آؤندی, عورتاں کولوں لکن نہیں ہے. گل اگلی سن والی ہے. بی بی نے کیا لا ہن میں لکدی ہاں تے تو لبی. اور مسیت والے اسلام پورے والے ہو تو لبی. 2 کنالیاں لے لیاں, ایک کنالی تھلے ایک کنالی اتنے. فرمایا لا میں اپنی لگیاں نفی کرنا, یار دا لگیاں اثبات کرنے. جدو کنالی نال کنالی مل جائے مینو لبی, تو مینو لب نہیں سکنا. جدو میں نہ لبا تے آواز ماری. کنالی نال کنالی مل گئی, اتوں چکی اینی کو مٹی وچ پئی ہے. ذرہ ذرہ ولایت دے جوش دے نال تیری طبیعت نہ خراب کرنے والی پہلا جڑا بعد فتوا لانی انہوں دھو دیا ہونے. مولا کائنات علی فرماندے نے سنو نہیں پوچھو, سنو نہیں پوچھو, جو دل کرتا پوچھو. ایک بندہ کھلوتا کہندا یا علی ایڈا وڈا دعویٰ اینا جبرائیل فی ھذا الوقت, دس جبریل ہن کتھے؟ آئے ہائے. علی نے سجے ویکھیا, کھبے ویکھیا, اگے ویکھیا, پیچھے ویکھیا, اتنے ویکھیا, تھلے ویکھیا. میری روح پوچھیا بابا کی پہ کر دے ہو؟ فرمایا میں وینا کسی پھول خوشبو بن کے نہیں لکیا. میں
میں وینا کدھر پانی وچ سپی چ گوہر بن کے تے نہیں چھپیا ویکھ کے اچانک مسکرا کے کیا انت جبرائیل تو جبرائیل ہے تینوں اجے سمجھ نہیں آئی ولی وہ ہوندا ہے جڑا سکنڈ دے کروڑویں حصے چ دنیا دا چکر پر تو جو فتویاں دی مشین کھڑی ہے اگر سلیمان دا ولی بیٹھا اوتھے رہے تے جا کے تخت لے بھی آوے او تینوں قبول ہے ہاں مٹی سرکار نے کوشش کی تھی لبھی نہیں شرمندگی دی وجہ تو فرمان لگے یا رابیا کناریاں ابھرنیاں شروع ہو گئیاں جدو قد برابر ہوا کناری رکھی کہندے شرمندہ تے میں ہو گیا کتھے سی تو ہن پچا لئی کتھے سی تو کتھے سی تو فرمایا بے حسن مٹی مٹی چ مل گئی اگ اگ چ مل گئی ہوا ہوا چ مل گئی پانی پانی چ مل گیا بے ذات ذات نال مل گئی نورا بیانو کتھے تینوں کلندر دی سمجھ آئی اب بولو کلندر دی سمجھ آئی نہیں آئی یہ مٹی مٹی چ مل گئی پانی پانی چ مل گیا ہوا ہوا چ مل گئی اگ اگ چ مل گئی ذات ذات وچ مل گئی تو اچانک بیٹھیاں نے اپنے مکان دیکھتے ہیں دل کیتا میں کعبے دا حج کر رہا ہوں جڑی گل تسی لگے سوگن میرے ساتھ تھک گئے ہو تھک گئے ہو لوگ روٹ کے جان لگ پے ہو وما لا الہ الا اللہ بیٹا میں تے تھکن والی روح نہیں میری ڈیوٹی انہوں نے لائی ہے مینوں تے اگے گل سن میری غذا تے ڈیزل نارا میری غذا تے ڈیزل اگوں بولن والا بولے تے جے میری محفل جو ایک بندہ جی میں اٹھ کے بابا پہ جانا جان لگ تو میں سمجھنا بس سمجھ آئی گل میں پیانا بی بی دے دل تمنا ہوئی والی اللہ الناس حج البیت من استطاع الیہ سبیلا بی بی دے دل تمنا ہوئی حج کرنا چاہیے کی کرنا چاہیے اج میں کلندری دی منزل تے لے آئی حج کرنا چاہیے کھوتا لے لے بی بی نے گدے تے سواری کی قافلے دے نال مل پئیاں چلدیاں چلدیاں جنگل آ گئے بی بی رو پیا بصری دا گدا ڈگیا تے مر گیا کھوتا ڈگیا بولو سی مر گیا نال دے ساتھی کہن لگے لیاؤ تہاڈا بستر میں چکنا لیاؤ تہاڈی چار پئی تے کھٹ میں اپنی رکھ لواں لیاؤ تہاڈا بیگ میں رکھ لاں میں تسی کون ہوندے ہو جن نے مینوں سدیا جدے میں کول جا رہی ہوں او جانے تو میں جانا تسی جاؤ جاؤ ٹر گئے ایویں سجدے جڑا بن سر بایا بی بی رابعہ بصری فرماندی الحمدللہ رب العالمین بے عالمین دے ربا ایک کدی میزبان انج کر دے نے مینو اپنے گھر سجیا بھی میرا کھوتا مار دیتا ہی دس میں مجبور عورت پیدل سفر کیویں کراں گی وے میرے پالن والیا کدی بادشاہ اپنی رعایا نال انج کر دے اج آ گئے نہیں آئی بھی مینو اپنے گھر دعوت دین والیا میں کمزور عورت اپنے مکان تو چلی ہوں بستر لے کے گرمی سردی تو رہی ہوں تو میرا سواری دا جانور مار دیتا ہے دس کدی لجپال بادشاہ اپنی مجبور رعایا نال انج کر دینے اے کہن دی دیر اجے منہ تے ہاتھ پھیر آئے تے کھوتا اٹھ کے کھڑا ہو گیا تیرے منہ جڑی گل نکلے او تیرے جڑا تو اشارہ کرے او تقدیر بی بی نے اپنے گدے دے سواری کر لی ٹردی جا رہی ہے لبیک لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک توجہ تھک گئے بی بی سواری دے جانور تے جاندی ہے بھئی اینی دے نو اللہ نے کیا یا کعبہ تھی او میرے کعبہ او کعبہ اٹھ تور ہائے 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 اٹھ
چور ملا جنوں تو سجدے کرنا جنوں سجدے کرنا منہ طرف کعبے شریف دے تریا جا رہی طواف کرن لیے کا عورت دا جنوں کلندر آخر اٹھ ٹورے چل رب دا طواف کر ایک کعبہ ٹر پیا ادھروں ایک ولی ہے جنوں ابراہیم نے ادھم کہنے نہیں ہر قدم تے سجدہ بولو سی مجھے کیا خبر تھی رکوع کی مجھے ہوش کب تھا سجود کا تیرے نقش پا کی تلاش تھی کہ میں جھک رہا تھا نماز میں قدم قدم پہ سجدے قدم قدم عاشق بیٹھے نہیں عاشق بیٹھے نہیں راواں وچ کلی پا کے اللہ کو تھکیا جنا عاشق بیٹھے نہیں راواں وچ کلی پا کے تے آقا تیری دید بدلے عاشق بیٹھے نہیں ہاتھ کھڑے کر کے پڑھو عاشق بیٹھے نہیں راواں وچ اور کلی پا کے اے آقا تیری دید بدلے آسوں جا کعبہ نظر آیا پچائی مولانا دے جملے کوٹا کردا ہاں جا کعبہ نظر آیا روس کے منہ دوجے پاسے کر کے کھلو گئی مینوں کوٹھا نہیں چاہیدا وے کوٹھے والیا تو چاہیے مینوں تو نہیں چاہیدا مینوں اے نہیں چاہیدا مکین چاہیدا مکان نہیں چاہیدا بول بول مینوں مکان نہیں چاہیدا مکین چاہیدا بڑی والی گل اللہ دی طرف علام ہویا رب موسیٰ نے تمنا کی تھی علیہ السلام خرہ موسیٰ سائے کا گریا بے ہوش ہو گیا 70 آدمی مر گئے اے منزل عشق میرے سے کلی پا گیا بہت دیر لگی اے منزل عشق اے دا مطالبہ نہ کر اللہ نے خراج تحسین پیش کرنا سے کہ جملہ بولنا چاہنا پتہ نہیں تسی مانی ہو یا کون ہو خراج تحسین لی اللہ نے کیا حسین حسین میری صفتاں نیلام ہو رہی نے خریدار خرید رہے نے تو نہیں کوئی منگدا میرا کرم وک رہا ہے میرا فضل وک رہا ہے میری بخشش وک رہی ہے میری نجات وک رہی ہے تو نخرے نل ویک کے نہ حسین نے اکبر دے بابے دی نے کیا مینوں تیری صفت چاہیے ہوئے گی اپنی نانی کو لے لاں گا آئے ہائے توجہ اپنے نانے کو لے لاں گا میں تیری ذات دا خریدار مول پا جاگ جاگ یہ حسین نو مننے دے صفت نانے کو لے لاں گا بابے کو لے لاں گا صفت نہیں چاہیے تو چاہیے جاگ جاگ مینوں صفت نہیں چاہیے ذات چاہیے مول پا ذرا بول کے دس حسین نے مل دیتا اسی تو بول میں ایک فکرہ کہہ کے نہ علامہ صاحب نے تحفہ دے کے پھر اگے آ کے گل مکمل کر کے بس کرنا چاہوں توجہ مل پا ان اللہ اشترى من المؤمنین انفسهم اموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون اللہ کہندا بندیاں وچوں کچھ بندے ایہو جے نے جنہ کول اسی انہاں دی جان لے لینے جنت دے دینے ذرا جملہ سمجھی تینوں مزہ آئے گا دھیان میرے میری پوری محنت ایک پاسے تے ہے جملے دو ایک پاسے اسی انہاں دی جان لے لینے تے جنت دے دینے انہاں دی نشانی کی ہے فیقتلون ویقتلون او قتل کردے نے قتل ہو جاندے نے مینوں بدر وکھا مینوں احد وکھا مینوں حنین وکھا مینوں خندق وکھا کوئی جنگ وکھا جہدے وچ قتل کرنے والے سارے شہید ہو گئے ہون کسے وچ 14 کسے وچ 70 کسے وچ 100 باقی غازی بن کے کر آ گئے قرآن دی اے آیت بیٹی حسین تے ہوندی ہے سارے قتل کر گئے قتل ہو گئے
सामने मेरा बेटा बैठा फरहान, ये मेरे कोले घड़ी, मैं इनू तवज्जो मेरे अल मिसाल समझ, एक घड़ी है मैं इनू 3000 दी बेच देना, सौदा हो गया बैठ के मुनीर दी बैठ के, मैं आ गया मिंबर से, तवज्जो मेरे अल कि थोड़ी देर बाद बाबा जी घड़ी दो, मैं कहा मेरी बेइज्जती होगी ना, बेइज्जती नहीं मुल दिता है, मैं जो कहना थी कह गया, तू जो सुता है बेइज्जती नहीं मुल दिता है, मैं घड़ी ला के इनू दिया अगे बाबे नाज नू दिता, तेनू मतलब तू पैसे नहीं ले, हाय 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 लोगों समझो सलामपुरे वाले, तेनू मतलब मैं नाज नू दिया या बाबे अल्लाह बख्श नू दिया, मैं तोड़ के कीमा कर दिया, तू नोट साड़ दे, तू नोट साड़ दे, मैं नोट दिते ने वो तेरे ने, साड़ दे पाड़ दे, घड़ी मेरी है मैं कीमा कर दिया, मैं तोड़ दिया, जिन्नू मर्जी दिया, जान है अल्लाह दी, जन्नत है हुसैन दी, नहीं नहीं रौला नहीं पाना, जान है अल्लाह दी, वो असगर मंगे हुसैन बोल नहीं सकता, दे देती है ना, लोगों जागो, वो अकबर मंगे हुसैन बोल नहीं सकता, दे देती है ना, वो कवे बिस्तर ते सौ मेरा नबी जा रहे है, बोल नहीं सकते, दे देती है ना, वो जिन्ना ना लड़ाए, वो इंसाना ना लड़ाए, वो 6 महीने का मंगे, वो 32 साल का अब्बास मंगे, वो 18 साल का अकबर मंगे, हुसैन बोलना नहीं, क्योंकि जान हुसैन दी नहीं ओदी है, हुन क़यामत वाले दिन, क़यामत वाले दिन मैं ते नाज पापी दोवें आ गए, अल्लाह कहता है गुनाहगार ने, अल्लाह दा हुसैन कहता बोलना तेरी नहीं दे, तू जान मंगी मैं बोलिया, मैं कुत्ते वाड़ा, मैं गुनाहगार वाड़ा, मेरी मर्जी, एक आज पहाड़ जिन्हें अमल लगे चलो है, अल्लाह कह नहीं सकता भी नहीं दे दी, लोको जागो और लोको जागो, दिती बैठे जिन्नू मर्जी हुसैन वाड़े, बोलना होने नहीं, बोलना होने जब ये नहीं बोलिया जद फिक्रा मैं कहना चाहना, हुन घड़ी है बाबे नाज कोल, घड़ी है फरहान कोल, तेनू घड़ी चाहिए मेरे को मंगेगा, मैं तो वेच बैठा, मैं तो वेच बैठा, आज नमाजा के जोर पे जन्नत शिकार करने वाले हो झूठो व्यापारियों, अगर जन्नत चाहिए जन्नत हुसैन दे बूहे तो मिलेगी, तेनू अजे भी समझ नहीं आई, एदा 11वें दर्जे का नौकर है बहलोल, इवें घर बना के जन्नत पे नीलाम करता, पता मालिक जो जन्नत वाले सन, अल्लाह नहीं किया क्यों है, तू कौन होता है, पता सी देखो, ठहरो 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 ठहरो, मेरा घर है, मेरा एक नौकर है, बाहरों एक बंदा आ गया, नजर अल्लाह ने आदे हुसैन कोई दियो, वो मेरी कमाई तो दे सकता है ना, दे सकता है ना, तो मुझे भी नहीं समझ आई कि बहलोल जन्नत किवें वंड दिया, नौकर भी जिन्हों के नौकर जन्नत वंडते ने, इन्हों के बूहे ते, हाँ इन्हों के आखिरी गल और आजाद, जहां बीबी राबिया बसरी आई काबे दे करीब, काबा अगों तवाफ करन लई, एक कौन है इब्राहिम ने ओदम, सिर्फ 5 मिनट बस, मैं भी थक गया, तुझ भी थक गए, इब्राहिम ओदम जाया 14 साल कदम कदम ते सजदे, जाया काबे दे करीब वेंदा अगे काबा नहीं, ए परवरदिगार मेरी 14 साल दी बंदगी गई, जब मेरी नजरों तो काबा दूर है, अल्लाह ने फरमाया न तेरी बंदगी गई न काबा दूर, बस मेरी एक कलंदर आ रही थी, उन्होंने लैन गया है, और लब्बैक अल्लाहुम्मा लब्बैक खान वाले हो, उन्होंने लैन गया है, इन्नी दिन हुण ये भी तो 14 साल बीत के लिया सी, इन्हें इंज वेखिया, वो ठक ठक अगे अगे काबा टुरिया होंगे, पिछे पिछो टुरी होंगी, सामने आ गया इब्राहिम उदम, इब्राहिम उदम, इन्हों के डायलॉग बोलना जेडे दुआ ने बोले, बोल तो सही, वे सुना इब्राहिम की हाली,
انہیں کہا جی کیا بات ہے، لب جائے شکر کر دے نہ لبے صبر کرنے ہیں. فرمایا ایک ہی کمال ہے، ایک کام تے میرے کتے کر دے. سمجھا لوگو، لب جائے شکر کر دیا، نہ لبے صبر کر دیا. اظہر خان مسکرا کے بی بی کہنے لگی یہ بھی کوئی کمال ہے، ایک کام تے میرے کتے کر دے نے. انہیں کہا بی بی تو، فرمایا لب جائے ونڈ دینے یا نہ لبے شکر کر دے. لب جائے ونڈ دے دے نہ لبے. گج کے بول. گل تے اگلی اوکھی ہے. مسکرا کے نہ ویک کے ابن عمر کہنے لگا کی مصیبت پائی آ، پوری قضا اور قدر بدل دیتی ہے. اینا دکھاوا، اینا دکھاوا کہ حاجت دو کرنے والا کعبہ تینوں لین گیا ہے. فرمایا دکھاوا میں نہیں کیتا، تے گھر والے نو پوچھ جنے کلیا میں کو سدیا سی، میں نہیں سدیا. دکھاوا تے تیرا ہے جڑا قدم قدم تے سجدے کر کے آیا ہے. بے کن سونے تو نیاز نال آیا ہے، میں ناز نال آیا. بے تو نمازاں نال آیا ہے، میں عزت سے انکساری نال آیا. توجہ، ابراہیم ادم نے انج دکھا. فرمایا مالک تیری تقدیر نو تو، میں فکرہ ہو رہی جا بولنا ہے دا تو زور نہ دینی. مالک تیری تقدیر تو جان یا کچھ کچھ رابعہ جان دیے میں نہیں جان. تیری تقدیر تو جان، ہائے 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 ہائے، تیری تقدیر رحمانی تو جان یا کچھ کچھ رابعہ جان دیے میں. بولو تو صحیح، میں نہیں جانتا. میں گج کے بول، میں نہیں جانتا. یہ دیکھ کے مسکرا کے کہنے کہ کتھوں آئے ہو بی بی، کتھوں آئے ہو؟ فرمان لگی اوتھوں آئی ہوں. کتھوں آئے ہو؟ فرمان لگے اوتھوں آیا آئی ہوں. جانا کتھے؟ جیسے اوتھے جانا. تیری سمجھ آوے نہ آوے، کتھوں آئے ہو؟ فرمان لگی اوتھوں آئی ہوں. جانا کتھے جے؟ اوتھے جانے. ایتھے کیوں آئی ہے؟ افسوس کرن لئی. تو کلندر دا فکرہ سمجھ آئے. بی بی کتھوں آئی ہے؟ اوتھوں. بی بی جانا کتھے؟ اوتھے. ایتھے کی کر دیئے؟ افسوس کہدا دنیا دی روٹی کھا کے دنیا دے کام کرن دے جائے دے افسوس نہیں کر. ایک ہاتھے سے بتی اگ، دوجے ہاتھے سے پانی دوڑی جاندی. بی بی کدھر چلے ہو؟ فرمایا ایس اگ نال جنت ساڑن چلی ہے جدے لالچ لوگ رب نو پوجدے نے. ایس پانی نال دوزخ بجھان چلی ہیں جدے تو ڈردے ہوئے انہوں پوجدے نے، تاکہ انہوں او سمجھ کے پوجو، نہ لالچ نال نہ ڈر نال. کلندر دی سمجھ آئی ہے. دنیا دا سب تو پہلا قسم ذاتی جو میرا بیا بسی دے بارے جاننا میں تینوں دے گی کیوں ایک دانا دسیا جے تاکہ اے سبق تینوں ہضم ہو جائے. میں اے ہو جی گل نہ کرنا جس نال تو فتویاں دی لین لا دیں، پھر کبھی آیا تے ایتھوں چک کے تینوں اگے دساں گا کہ اے رابعہ سی اے کلندر بنی کیویں. ایک بار سبحان اللہ کہے، اے کلندر بنی کیویں. ایک فکرہ سن. جدو حفظ کر کے ٹری اگے ایک اباش عورت کھڑی ہے، انہیں تھلے انہیں کہا سونی کڑی ہے 14 سالہ دی، انہیں کوٹھے تے بٹھاتا. اللہ ویکھ لا اپنے بندیاں تو کی کراندا. کوٹھے تے لینا لگیاں بدماشاں دیاں. اس عورت دے چاندی تے تارے ہو گئے. ایک دن سوچ دی ایک کمال ہے جڑا ایک باری آوندا ہے مڑ کے نہیں آوندا. جڑا ایک باری رابعہ کول آوندا ہے مڑ کے نہیں آوندا. اج میں ویکھاں کردی کی ہے.
ایک بدماش آیا، ایک بدماش آیا، اے کنجری چڑی کوٹھے تے بیندی ہے اگے بچی ہے، وہ پیراں چ ڈگے ہے، سر تے ہاتھ مالک چکیا پیا جان دے، آئے ہائے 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 مالک چکیا ہے جان دے، آواز ہے اساں قد غفرت لو، اساں اینو معاف کیتا، صرف معاف نہیں رابعہ دے پیر افسوس کرن لئی۔ تو کلندر دا فکرہ سمجھ آئے، بی بی کتھوں آئی ہیں اوتھوں، بی بی جانا کتھے اوتھے، ایتھے کی کر دیئے افسوس کادا دنیا دی روٹی کھا کے دنیا دے کام کرن دے آئے دے دے افسوس نہیں کر ایک ہاتھے سے بتی اگ دوجے ہاتھ چ پانی دوڑی جاندی، بی بی کدھر چلے ہو؟ فرمایا ایس اگ نال جنت سارن چلی ہے جدے لالچ لوگ رب نو پوجدے نے، ایس پانی نال دوزخ بجھان چلی ہیں جدے تو ڈردے ہوئے انہوں پوجدے نے، تاکہ انہوں او سمجھ کے پوجو نہ لالچ نال نہ ڈر نال۔ کلندر دی سمجھ آئی ہے؟ دنیا دا سب تو پہلا کلندر رابعہ بصری، قسم ذاتی جو میں رابعہ بصری دے بارے جاننا میں تینوں دے گی کیوں ایک دانا دسیا جے تاکہ اے سبق تینوں ہضم ہو جائے، میں اے ہو جی گل نہ کرا جس نال تو فتویاں دی لین لا دیں، پھر کدی آیا تے ایتھوں چک کے تینوں اگے دساں گا کہ اے رابعہ سی ایک کلندر بنی کیویں، ایک بار سبحان اللہ کہے، ایک کلندر بنی کیویں ایک فکرہ سن، جدو حفظ کر کے تری اگے ایک اباس عورت کھڑی ہے، انہیں پھڑ لیا، انہیں کہا سونی کڑی ہے 14 سالاں دی، انہیں کوٹھے تے بٹھاتا، اللہ ویکھ لا اپنے بندیاں کو کی کراندا، کوٹھے تے لینا لگیاں بدماشاں دیاں، اس عورت دے چاندی تے تارے ہو گئے، ایک دن سوچ دی ایک کمال ہے جڑا ایک باری آوندا مڑ کے نہیں آوندا، جڑا ایک باری رابعہ کول آوندا ہے مڑ کے نہیں آوندا، اج میں ویکھاں کردی کی ہے، ایک بدماش آیا، ایک بدماش آیا، اے کنجری چڑی کوٹھے تے بیندی ہے اگے بچی ہے، وہ پیراں چ ڈگے ہے، سر تے ہاتھ مالک چکیا پیا جان دے، آئے ہائے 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 مالک چکیا ہے جان دے، آواز ہے اساں قد غفرت لو، اساں اینو معاف کیتا، صرف معاف نہیں رابعہ دے پیراں تے چکیا کچھ دے کچھ دے، آواز آئی اسی اینو ولی بنا دیتا، نہیں نہیں سونے اسی اینو ولی بنا دیتا، او عورت ڈگی بوا کھولیا پیراں چ ڈگ کے کہندی جا تو آزاد ہے، میں سمجھی نہیں، فرمایا بدبختے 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 تو مینوں آزاد کی کرنا ہے، ہر رات ایک ولی بندہ سی وہ بوا بند کر دیتے، کلندر انہوں آتے رہے جدے پیر چمیا بلائت لپے، کلندر انہوں آندے نے اجا گئے، کلندر انہوں آندے نے جڑا بے خوف ہوئے، ایک فکرہ سن لے اور پھر چھڑیے، 4 یار نے، آخری گل 4 یار نے، نمبر 1 بابا فرید، نمبر 2 بہاؤدین ذکریہ ملتانی، مخدوم جہانیاں جہاں گشت سرخ بخاری، 3 لال شہباز کلندر، 4 لال شہباز کلندر، اسی وہ لال شہباز کلندر، یہ 4 کٹھے یار بیٹھے نے ملتان، کسی بندے آ کے دسیا تسی ایتھے بیٹھے ہو، سنیا دلی ایک جمال مجرد ولی ہے وہ ولایت ونڈدا ہے، لال شہباز نے ویکھیا فرید ال، فرید نے ویکھیا مخدوم جہانیہ ال، مخدوم جہانیہ ویکھیا غوث بہاول ال، آؤ چلیے، او بولو میں ہوں بیٹھا ہوا کسی جگہ تے مینوں پتہ لگے ایک مولوی تقریر کرن لیا ہے، مینوں کھرک تے ضرور ہوئے گی، سمجھ آئی سنا سی آگا کیے یہ 4 ٹر پے، وہ اگے جمال مجرد کلندری طریقت دا سب تو پہلا بادشاہی اے دے وچوں سلسلہ کلندری چلیا،
سید جمال مجرد تو انہیں کڑا بالیا تیل دا تھلے اگ بال کے وچ پیر ڈائی کھلوتا ہے. جیڑا بندہ آوندا انہوں دا فقیری لینی ہے وہ آندا بیمار خیال. جڑے میرے ورگے نو جتیاں بھی بول جان گج کے بولو جتیاں بھی. آخری فکر اور میں تیری جان لگا چھڑی ان کا مولوی کی جان میں سید ہی جے خطابت نہ چھڑ دین. میں ایک باری میرپور کشمیر گیا تو میں انہوں نے کہا جناب جمعے تو بات چھوڑ جاؤ میرے نال راجہ پینو خان میرا یار سی کہ تھوڑا جا ٹائم دو شاہ صاحب. وہ کہتے کیا پانے ہو کیا آخرے ہو یہ لوگ کمی کاری لگی جڑ سن یہ نہیں پہنے. میں کہ پتر جی ٹر گئے ٹر گئے تیرے جڑے ستے نے وہ بھی مسیتے ہوں گے تو آنے ٹر گئے نے. کملیا یہ تو خوش نصیبی اگر میں جمعے تو پہلے پڑھدا یہ نہ سن دے تھی بولو یہ چارے ٹر پے ادھر او تھلے لت ڈا کے جمال مجرد انہیں دھیان ماریا پی اج تک ایویں ہی آئے نے ہن آ گئے. ولی را ولی می شناست اگر خان ویکھیا چارے آئے اور سنیا بھائی تو ولایت بننا فرمایا تانوں کوئی شک کے آئے ہائے جڑا فریدیاں اکھاں چکھاں پائی کھلوتا ہے کہ چھوٹا ہے. جڑا غوث پاول اکھ نو اگوں چڑیا کھلوتا ہے چھوٹا ہے. جڑا لال شباز کلندر والے ویکھی کھلوتا ہے یہ کوئی چھوٹا ہے. سنیے تو ولایت بن گئے فرمایا تانوں کوئی شک کے دے کیویں انہیں کیا خیال ساریاں تو پہلے مخدوم جہانیاں جہاں گشت آیا کڑا دے آیا قریب. جمال مجرد نے یہ کہ فرمایا اجلس بہ جا تیرا بس نہیں کلندری طریقہ تیری پشتی چوں غوث تے کتب پیدا ہوں گے. بول یہ بہ گیا. بہاؤدین ذکریہ ملتانی آیا لگا چھال مارن فرمایا نانا بہ جا تو کتباں دا بادشاہ ہے تیری جو کتب پیدا ہون گے. فرید آیا کاش رات ہو گیا فرید آیا میرے فرید نے مارن لگا چھال فرمایا بہ جا جڑا تیری گلی لنگ جائے گا جنتی تیرا بوا لنگن والا. ایک باری کھرو کوئی مولویاں نو ایک میں کہ مومن دی قبر جنت دی کیاری ہوندی ہے یا دوزخ دا ٹویا ہوندا ہے ان کوئی شک نہیں. میں کہ فرید دی قبر جنت ہے کہ ہاں بالکل جنت دی کیاری ہے. میں کہ جیل دا بوا جیل دا کالج دا بوا کالج دا سکول دا بوا سکول دا جڑا جنت نو بوا لا دے انہوں بابے جنت نہیں کیا جانا. بولو جتھے ولی ستا ہوئے او دے بوئے اتے کتا بہ جائے. میں اپنی زندگی دینا اس مولوی نو جڑا ثابت کرے کیا کتا اندر گیا کار دے. ولی نے اندر اے بیٹھا باہر بہن والا ولی دے بوئے تے او جنتی او مولوی اسی دے لنگ جاندے آ بہن والا کتا جنتی اسی تے بولو ولی دا بوا لنگ جانے آ. فرید بہ جا فون رہ گیا پیچھے لال شوباز اج آ گئے. لال شوباز گلندر جنوں اگے آئے سید عثمان مروندی لال شوباز گلندر آئے تھک گیا وگرنہ میں شیر پڑھتا. لال شوباز سبحان اللہ گئے بولو لال شو آئے لال شوباز کلندر جہاں سرکار آئے آپ نے اپنی جتی اتاری ایویں سلوار اتانگی تھی دیکھ کے جمال مجرد کہنے لگا عثمان آخری گل عثمان جی مارے گا چھال اکھاں سرخ کیتیاں میرے شہباز ہوئی. آپ نے فرمایا جمال اج تک ایویں کمزور دلاؤں دے رہنے او دی قسم جدے قبرے تے عثمان دی جانے او چھال اپنی مرضی نال ماراں گا اگر 100 سال تک باج نہ مارے باہر نہیں آؤں اٹھا کتاباں میرے کلندر نے ماری چھال کیما بن گیا ہوئے گا پوچھ گیا ہوئے گا تینے سوچن رہے ہیں. اخیر اٹھیا جمال مجرد ہاتھ سے آسا آخری فکرار میں گیا ہاتھ سے کھونڈی عثمان آجا عثمان آجا صرف نا عثمان کیوں چلے عثمان آجا میرے لال آجا
میرے شہباز آجا آجا پھر کڈیا باہر کمبی جا رہا جمال مجرد آجا او مرید ہے اے پیر ہے او مرید ہے اے پیر ہے آجا میں 7 سالاں تو تینوں اڈیکنا تھا آجا اے کھونڈی پھڑ ہاتھ اے کھونڈی پھڑ ہاتھ بابے فرید پوچھیا سید جمال اے کھونڈی فرمایا زین العابدین دیے ہائے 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 اے امام دی کھونڈی ہے میں نسل در نسل سنبھالی بیٹھا تھا اے دا وارث آوے میں دیاں فرمایا لال بیٹھ گل چو لال لا کے گل چ پا کے فرمایا میرا لال شہباز قلم اور میرے دوستو میرے عزیزو کلندری طریقہ شرعی طریقہ ہے نظر نال ولایت دین والا طریقہ ہے بی بی رابعہ بصری 95 ہجری آج تو 14 صدیاں پہلے بی بی رابعہ بصری کلندر پھر لال شہباز کلندر پھر ایک غلط فہمی کڈا عوام ایک صرف 2.5 کلندر نہ ایک طریقہ ہے صرف مشہور او 2.5 ہوئے نہیں جمال مجرد کلندر غوث علی شاہ کلندر ایک کلندری طریقہ ایک تصوف کی دنیا ہے بلکہ کہنا نہیں سی نہ چاہتا اے مولانا اشرف علی تھانوی اور اشرف علی مولانا حضرت مولانا حکیم الامت اشرف علی تھانوی جو بندیاں دا عالم کہتا ہے زاری نمازاں زیادیاں نہیں پڑھتے شریعت تو تھوڑا جا دور رہندے نے لیکن طریقت دی ایک بھی قضا نہیں کرتے انہاں نو کلندر آندے صرف اسی نہیں غیر بھی مندے نے کلندر ہے اللہ تعالیٰ میری حاضری قبول کرے تسی آئے ہو جمعہ پڑھنے واسطے تہاڈی مسجد آباد رہے